السلام علیکم، میں تہاڈی اپنی جانی پہچانی دادی 420، مکیندی 30 تے دیندی 20، کریندی کی۔ میں اس ٹائم چناب رنگ 164 تے میرے کامیاب شاگرد مہر وریام، اللہ زندگی کرے ہزاراں سال۔ ماشاءاللہ۔ بہت اچھے میرے شاگرد مہر مقبول، بہت اچھے، بہت پیاری ہستی، حسین ہستی اسد ریاض، جیہڑا اپنا آپ ہن جواب، بہت اچھے گلوکاری وی کریندے، چنگی رکھ کے وی۔ نوائیں دا چینل، میرا گانا آؤن ہے۔ انجے گلوکاری کریندا ہے۔ بکواس نہ بن۔ نال میرے شاکی صاحب بہت اچھا کم کریندے۔ میں بڑے بڑے سیٹاں تے آئی ہاں، یو ٹی وی توں رکھ کے جنہاں دی میں شاگرد ہاں، حاجی مہر منظور کرلو، استاد ندیم بھٹی صاحب۔ ماشاءاللہ، اور ماشاءاللہ۔ اس توں بعد اسلم ذوق صاحب ٹی وی دے، ملک شاہد افضال چینل دے مالک وی، جی، بہت انصاف دار بندے، بڑے فلمی ستارے وڈے انہاں دے نال آئی ہاں اور انہاں نے محبت دتی، بہت وڈے فلمی ستارے۔ ماشاءاللہ۔ اور اس ٹائم اسی آئے بھوانے، بھوانے دی سرزمین نوں سلام۔ باقی پیارے شیبی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہت اچھا کم میرے نال کر رہے ہیں، بہت، اور اللہ تعالیٰ انہاں دی وی زندگی کرے۔ اصل ناں خرم ہے، میں ایہدے وچ فیلڈ دے ناں شیبی رکھیا۔ نال عباس جپا صاحب، جنہوں ہر کردار جچدا تے پھبدا ہے۔ بالکل۔ بہت اچھے فنی دے، ایموشنل دے، ظالم دا کردار تے مڑ مہر وریام تے پچھے ختم ہے۔ ماشاءاللہ۔ ایہو جیہا ظالم بنیا، بھتری دا رگڑا کڈھا ہوا۔ ظالم تھوڑا بنیا کر وے، ظالم لوہار۔ ہائے، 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 لوہار نہیں آکھ سکدی۔ نعوذ باللہ، معافی دیا۔ اے ظالم۔ مہر مقبول صاحب فلماں دے وچ آئے، پھلاں دی زنجیر، دل تیرے تے آ گیا، دل عاشقانہ، انہیں طرح اے انڈیا دی آئی، لیکن پاکستان دے وچ وی ناں رکھیا گیا ٹیلی فلم دا، جیہدے وچ میرے بڑے بڑے رول کردار، ریڈیو ایف ایم توں دادی اماں صاحبہ، اتھے دادی 420 بن گئیاں، چکارا پایا 20 تے گئیاں۔ بندے اوہو جئے۔ بھائی گائز، اے جیہڑی سٹوری ہوندی ہے، خیال ہوندے عوام تک، اے میسج پیغام پہنچائے جاندے۔ جی ہاں، بالکل۔ کیونکہ عوام اے کر رہی ہے، ٹھیک ہو گیا۔ عوام نوں سوچنا چاہیدا ہے۔ ٹھیک۔ اتھے لوکاں نوں ٹینشن ہوئی کھلی ہوندی، سانوں چلا کے ویکھ لیندے۔ کئی شودے عاشق، کئی شودے پیراں دے مرید، جی ہاں۔ کئی رناں دے مرید، کئی کسے گل دے، اگاں میں ناں لینا نہیں چاہندی۔ جی، جی، بالکل۔ کئی گھر توں مجبور، رناں دے مرید انجے بھئی نویاں نویاں شادیاں ہوئیاں۔ جی ہاں۔ رناں سرے چڑھ گئیاں۔ جی، جی۔ انہاں آپیاں منائیاں۔ او غریب دیندے پھردے دعائیاں، ساڈی ویڈیو ویکھ لئیاں نے، کہانی کئی نال فٹ ہی ہو جاندی ہے بھئی، آہ رن دا مقام ہے تے آہ مرد دا مقام ہے۔ ویکھو، ہر رن نوں سوچنا چاہیدا ہے، اوہدا، بالکل، گھر والا اوہدے واسطے بہت وڈی ہستی۔ جی، جی۔ عورت دا حق ہے اپنے میاں دی عزت کرے۔ بالکل ٹھیک۔ میاں بھاویں سخت ہے، مجازی خدا ہے۔ بالکل۔ کیونکہ عورت دا اے فعل تاں نہیں ہے نا کہ گھر والے نوں آکھے، "جا وے کتیا، نکل جا گھروں۔" نہ، نہ، اللہ نوں ناراض کرنا ہویا۔ بالکل ٹھیک۔ ساڈی کائی ویڈیو چ کتے آئی غلطی ہو ہی جاندی ہے، تے تسی وی درگزر کریا، اسی تاں مڑ کیتی جو ودے آں۔ جی ہاں، بالکل۔ شاکی صاحب بہت پیارا کم کریندے ہن۔ ہر سین دے وچ کٹیندے کھلے ہوندے ہن، مریندے کھلے ہوندے ہن۔ ٹھیک ہے۔ اج میں انہاں دے کولوں گانا ہی سنویا۔ سناؤ نا، کرم نظارہ۔ کرم نظارہ، جدوں اوہدی تصویر دا پیندا اے بھلیکھا مینوں سوہنی سس ہیر دا۔ ٹھیک ہے۔ کرم نظارہ۔ ہائے ہائے، کیڈی پیاری آواز اس بچے دی۔ شیبی، تینوں گانا آندا ہے؟ نہیں۔ اسد ریاض، تہانوں تاں آندی ہے۔ اے دیا نا، وے جیویں مجھ پانی دے وچ کھلی ہوندی ہے، مزے لیندی۔ مجھ میں نال لئی ودا۔ دادی جی، جی۔ میرے استاد دے ٹھرکی تاں نہیں؟ اللہ خیر کریسی، میرے سارے پوترے۔ سناؤ۔ شاکی شاہ۔ گانا۔ تہاڈی آواز مینوں بڑی چنگی لگدی ہے۔ جرمی وی توں ویں، لڑدا وی توں ویں۔ ہائے ہائے۔ انہیں گل ہوئی۔ سدھی ہو کھلو۔ نہیں، مینوں سن کے منہ ولوں کجھ حالات ہی ہو جو۔ اچھا، سنا، سنا، جاری رکھو۔ جاتے جاتے جناب، چناب رنگ 164 نوں سبسکرائب کرنا، لائک کرنا، شیئر کرنا ہے۔ ویکھو، ساڈا جیہڑا اے چینل ہے، اس چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، اچھے اچھے ترتیب دسو، ویڈیو دسی کرو۔ ساڈی ویڈیو غلط ہووے، لکھ کے دیو، ایتھے کسے غلطی کیتی، تاکہ سانوں وی غلطیاں سدھارن دا اگا موقع مل جاوے، وچ آون دا، وچ گل کرن دا۔ ٹھیک ہے۔ سانوں وی پتہ ہووے، کیونکہ عوام بڑی استاد ہوندی ہے۔ اسی سارے عوام نوں ادا کرن نوں اپنا استاد منیندے ہیں۔ بالکل۔ اے عوام دے خیال ہن، اے عوام دیاں گلاں ہن۔ اساں وی عوام دے وچ ہیں۔ جی۔ تے میرے پترو، میرے پوتریو، میرے دوہتریو، میرے بھراواں، میریاں ماواں، بہناں، دھیاں، سب نوں داجو 420 دیاں ڈھیر ڈھیر محبتاں دے سلام۔ ایہدے نال وی لیساں اجازت۔ پاکستان زندہ باد۔